ایڈے سونے لگ دے آؤ نیچے آؤ میں کلاوا مارنیاں میں دے پیار کرنے والیاں بچیاں نال تسی تے ویسے بڑے سونے ہو او محمد بھی نیچے آ گئے ابراہیم بھی نیچے آ گئے انہاں دوواں شہزادہ نکرانی نے کلاوا ماریا اپنی گودی تے بٹھایا نالے زلفاں سواریاں انہاں دا چہرے انور سواریا زلفاں نو دوتا انہاں دا چہرے انور نو دوتا کہن لگی دسو کونو وڈے کہن لگے امام مسلم بن عقیل شہزادیاں میرا نام محمد ہے میرا نام محمد ہے اج پردیسی ہوئے کھلوتے نے کوئی یارو مددگار کوئی نہیں کوئی رکھن والا کوئی نہیں اندے آؤ میں دونوں تھے لے کے جانیاں میری مالکہ اہل بیت نال پیار کرنے والی میری مالکہ اہل بیت نال محبت کرنے والی وہ تو نال پیار کرے گی جانا کتنے جے اسی مدینے جانا صدا نصدا روے تیرا دوارا یا تھوڑا پچھلے جمعے گل کے مقتل دے ول دو میں لگتے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گل کے مقدل دیول دو میں لگتے جگر کہ زینب نے تیرا خدایا شکر میری محنت دیا جمنو ملے آسمر میری اولاد ویراند کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں یزنی تحریراں دے کم آ گئی شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید داسر جا رہا اپنے پروار قیدی نو تقداریا اپنے پروار قیدی نو تقداریا او دیرا کی اسیران دے کم آ گئیں کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئیں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم تاجدار انبیاء تاجدار کائنات سرور کائنات زینت بزم کائنات مستر کائنات جانے کائنات جانے جہان کائنات امام الانبیاء سید الانبیاء سید سرور حامی بے قسام احمد مجتبہ جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارکہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر ہدیہ درود و سلام دا گل ہے عقیدت و محبت پیش کرن تو بعد واجب الاحترام بزرگو دوستو جمعۃ المبارک دیاں بابرکت کڑیاں ہم اللہ رب العزت ساری اس حاضر کو قبول تو منظور فرمائے
محرم الحرام دی آمد اے ماہ مکرم سید الشہداء شہزادہ گلگل قبا راکب دوش مصطفیٰ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دے رفقا دی شہادت دے نامی اس میں گرامی زیادہ منصوب ہے۔ جمعۃ المبارک دی کڑی چند ایک کربلا والیاں دا تذکرہ آپ احباب دی سماعتاں دی نظر کر کے وقت نو ملحوظ خطر رکھ دے ہویاں گفتگو اختتامی لمحہ لے کے جاواں گے۔ اللہ رب العزت اہل بیت دی پکی سچی غلامی تے محبت عطا فرمائے اور صحابہ کرام علیہم رضوان دی آپ دی بھی محبت سینیاں دے اندر عطا فرمائے۔ سنی خوش نصیب ہے جنہوں نبی دی آل نال بھی محبت ہے، نبی دی اصحاب نال بھی محبت ہے، بلکہ پنجابی زبان تے سیالکوٹی زبان چ عرض کراں تے انجے کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ہر نسبت دا احترام سنی کردہ ہے۔ جنوں بھی میرے کریم آقا نال نسبت ہو گئی سنی او دا احترام تے او دا محبت کردہ ہے۔ او شہزادہ جڑے مصطفیٰ دے کندیاں تے کھیلے سنی او دے نال بھی پیار کرے۔ او جنہوں مصطفیٰ کریم علیہ السلام سفر دی رات ہجر دی رات ابو بکر آقا نو اٹھا کے غار وال لے کے گئے، سنی اس ابو بکر نال بھی پیار کرنا ہے، کیونکہ سنی ہوندہ ہی ہوئے جڑے صحابہ دا بھی حوبدار ہوئے، اہل بیت دا بھی حوبدار ہوئے۔ باغ دا آغاز بلا تمہید آپ احباب دے سامنے کرنا چاہنا ہوں، وقت دامہ چاہ اتنی گنجائش نہیں کہ میں تمہیدن زیادہ عرض کراں۔ میں قرآن کریم برہان رشید دی ایک آیہ کریمہ پڑھندہ شرف حاصل کی طرح رب العزت نے ارشاد فرمایا، توڑی توجہ درکار ہے۔ یا ایوہ الذین آمنوا اے ایمان والیو اذا لقیتم فیئتن فثبتو، جدوں بھی توڑا کسی لشکر دے سامنا ہوئے، آمن سامنے ہوئے، کسی مقام دے اتے فثبتو تے پس ثابت قدم رو، وَاذْكُرُوا اللَّهَ بلکہ اللہ دی یاد کریا جے۔ تو ساں علماء کو بار بار ہی سنے ہیں، او میدان کربلا دے اندر میرا امام حسین نالے اللہ دی یاد کر دینے، نالے اپنے بچیاں نو قربان کری آ رہے نے۔ پر میں کسی لشکر دے سامنا ہو جائے تو آڈا تے فثبتو تو سا ثابت رہنا ہے، فرمائے وَاذْكُرُوا اللَّهَ اور اللہ دی یاد کر دے آ رہا جے۔ کثیر لعلکم تفلحون، اے ذکر کرنا توڑے واسے فلاح تے کامیابی دا ذریعہ ہے۔ آؤ میرے بزرگوں دوستو، اللہ کریم نے انہوں بڑی چوکھیاں شان عطا فرمائیاں جنہوں نسبت مصطفیٰ لب گئی۔ او حسین او مدینے تو ٹور دے ہویاں جدو مکہ شریف دی دھرتی دے اندر آئے نا، تو ومن دخلہو کان آمینہ، اس مقام تے پہنچ کے نا مکہ شریف دے اندر تے ادھروں آپ نے اپنا نائب اپنے ویر امام مسلم بن عقیل نو جب بھیجیا کہ جاؤ کوفے جاؤ، جڑے حالات ہوندے دسے آجے، کیونکہ آپ نو بھی پتہ ہی میں کربلا دے میدان چ شہید کیتا جانا ہے، اور جنہوں ساریاں خبراں ہون کہ میں اس مقام تے میری شہادت ہونی ہے۔ یاد رکھیا جے پچھلے جمعۃ المبارک عرض کیتا سی میں کہ جدو بندہ جنگ واسے نکلدا ہے نا، بچے نہیں نہ لے کے جاندا، عورتاں نو نہیں نہ لے کے جاندا، بوڑھیاں نو نہیں نہ لے کے جاندا، جنگ واسے جدو بھی جایا جاندا ہے جوان نال جاندے نے، بلکہ اسرے نال لیس ہو کے جایا جاندا ہے۔ واہ حسین تیری عظمت تو قربان، جدو کربلا وال ٹورے نے آپ اپنے چھوٹا علی اصغر، اپنی عظمت والی شانہ والیاں ساریاں عورتاں، پاک بیبیاں، بچے بھی نال، نوجوان بھی نال، پر دسیا حسین جنگ واسے نہیں دین اسلام واسے جا رہے آئے۔ ذرا محبت دا توڑی عقیدت دا اظہار ہو جائے سبحان اللہ دا، اے ذوق بناؤ تھوڑا جا تاکہ ماحول بن جائے، تاکہ میں آباد آغاز آگے کراں، اچھی بولو سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید اندر ارشاد فرمایا، اے ایمان والو ایمان والیاں دی گل اذا لقیتم فئۃ فثبتوا واذکروا اللہ، جدو آمنا سامنا ہو جائے نا، امام مسلم بن عقیل جدو آئے نا کوفے دی سرزمین دے اندر، کوفے والیاں نے
بڑی اہو بہگت کی تھی، آپ دا بڑا احترام تے عزت کی تھی، بلکہ ایک روایت دے مطابق 12,000 بندیاں نے آپ دے حق چ بیعت کی تھی۔ ایک روایت ہے کہ 40,000 بندیاں نے ایک رات دے وچ بیعت کی تھی۔ امام مسلم نو پتہ چلیا کہ یہ تے دیوانے نے امام حسین دے، یہ تے اہل بیت دے حبدار نے، یہ تے منتظر نے اس شہزادے دے جرا مصطفیٰ دی رونق ہے۔ آپ نے خط لکھیا، حسین اے میرے ویر آ جاؤ، یہ 12,000 یا 40,000 توڑے منتظر نے، بلکہ ایک رات دے اتنے بیت ہو گئے۔ ادھر جدوں یزید نو پلید نو پتہ چلیا نا یہ مسلم ایتھے آئے ہوئے نے، تے انہوں نے حسین ابن علی نو بھی بلا لیا ہے، تے اے تے میرا تخت اڑدا نظری آیا۔ میرے امام دے اس ویر نے نا آپ تبلیغ کر رہے، لوگوں نے حسین دیاں گناں سنا رہے، دین مصطفیٰ دیاں باتاں سنا رہے۔ یزید نے عبید اللہ ابن زیاد نو بھیجا، جا گورنر کوفہ بن جا، اگر مسلم کوئی جرح کرے، کوئی مزاحمت کرے، یہ سر ہلا دیں، سر لتنا چاہیے، میں تو انہوں توجہ درکار ہے تھوڑی جی۔ امام مسلم نو پتہ چلیا کہ یزید نے اپنے ایک پلندے نو بھیجے ہے، عبید اللہ ابن زیاد نو، اور راتوں رات آیا اپنے منہ تے نقاب اوڑ کے۔ پر یاد رکھیا جے جڑے شان والے ہوندے نے اللہ نے انہاں چوکھیاں شان عطا فرمانا ہے۔ فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن میرا خدا کرے۔ امام مسلم بن عقیل آپ تبلیغ دین امام حسین دا پیغام سنا رہے کہ یزید فاسق فاجر ہے۔ عبید اللہ نا منہ تے کپڑا لے کے ٹریا تے اس مقام تے نا کوفے والے بیٹھے نے کہ حسین آن دے اسی انہاں دا استقبال کرانگے۔ جدو منہ تے نقاب کر کے رات دا ویلا سی، جدو کولوں دی گزریا تے لوگاں نے آکھیا لگدا حسین ابن علی آگے نے، حسین ابن علی آگے نے۔ لوگاں نے مرحبا مرحبا ابن رسول اللہ اے نعرے لگائے، مرحبا اے رسول خدا دے، اے نواسے توڑی آمد مبارک ہوئے۔ اندروں اندروں جلدہ رہا، جا کے نا اسے امارات یا مسجد دے اندر تقریر وحشت نال کی دی۔ انہیں آکھیا یاد رکھو جڑا بندہ حسین ابن علی یا مسلم بن عقیل دی بیعت کرے گا، میں اس بچیاں نو یتیم کر دیاں گا، میں مار دیاں گا، کوئی نہ روے گا۔ ان توجہ تھوڑی جی درکار ہے۔ او جڑے مدینے دی شان، مدینے دی آن، او جڑے کندیاں رسول دے کھیل دے رہے، انہاں واسے اج او کوفے دے میدان دے اندر اے اعلان کیتا جا رہا جڑا حسین ابن علی دا ہوئے گا، جڑا مسلم دا ہو جائے گا، او دی گردن اڑا دیتی جائے گی۔ واہ حسین توڑے تو بھی صدقے جائیے، تو توڑے ویر مسلم بن عقیل تو بھی صدقے جائیے۔ میرا دل کردہ میں تھوڑا قرآن پڑھ کے اپنے سینے نو ٹھار لئیے، محبت نہ بولو سبحان اللہ، تھوڑا جا ذوق بناؤ بھائی سبحان اللہ۔ انج نہیں تو ہم بولنا ہے تو پھر اگلی گل کرنی تاکہ شہادت پڑھنی ایک دو کچھ بولو سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید نے ارشاد فرمایا ایھا الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اللہ کریم نے ایمان والے مخاطب ہو گئے، اللہ کریم نے فرمایا اے ایمان والے جب کسی قوم نہ توڑا آمنا سامنا ہو جائے، لشکر نہ ہو جائے، اذا لقیتم فئة آمنا سامنا کسی لشکر دینا ہو جائے، فثبتو ثابت قدم رہا جائے، ڈولے آجے نا۔ اللہ قرآن چونہ دیا گوائیاں دے رہے آجائے، جسے پکے پیڑے رہے آجائے، بلکہ انوذکر اللہ اللہ دا ذکر خاص کریں آجائیں، کثیرا لعلکم تفلحون توڑا ذکر کرنا توڑے واسے کامیابی دا ذریعہ ہے۔ آؤ ایت پاک لے کے کوفے دی سرزمین والو چلیے، حسین ابن علی دا ویر نام امام مسلم بن عقیل ہے۔ آپ نے کیا بیلیوں میں حسین دا نائے بلکہ آگے آوا، حسین ابن علی دا ویر آگے آوا۔ ایک روایت مطابق 12,000 نے بیعت کر لیں، ایک روایت مطابق 40,000 نے بیعت کر لیں۔ آپ نے راتوں رات خط لکھیا، حسین
اے لوگ دیوانے نے اے لوگ تھوڑے مسانے نے تسی ہاتھ ودایا جے ہاتھ وے دیوان دے گردنا وے دیوان لے پتہ نہیں یاد رکھے آجے اے کوفی ہمیشہ تو لا یوفی نے ہمیشہ تو بے وفا نے ادھروں عبیداللہ ابن زیاد اندر آ گیا انہیں جامعہ مسجد تقریر کی تھی جرا حسین دی بیعت کرے گا اودے بچیاں نو یتیم کیتا جاوے گا انہاں نو حلال کیتا جائے گا بڑی وحشتناک تقریر ہو گئی حسین ابن علی دوی نو پتہ چلے عبیداللہ ابن زیاد آیا ہے انہیں لوکاں نو دھمکایا ہے لوکاں نو ڈرایا ہے آپ گلی کچھ ٹری آ رہے کوئی اج برسانے حال نہ ہوئے بندے دا کی بندہ ہے پر اے لوگ عظمت والے نے شان والے نے جنہ دی توقیر دے اندر جنہ دی شان دے اندر اللہ قرآن نازل فرماندا ہے اچھی اچھی بولو جنہ دی عظمت دے اندر اللہ شان دے اندر قرآن ارشاد فرماندا ہے وہ امام مسلم بن کی گلی وچ جا رہے کسے پوچھیا کدھر جا رہے ہو میرا ایمان تے وجدان کہندا ہے سامنے عاشق رسول ملیا ناصحانی بن عروہ انہیں کہا اے مسلم سونیا میرے گھر وچ آ جو پناہ دینا وا یزید جو مرضی کر لے ابن زیاد جو مرضی کر لے میں تھوڑیاں حفاظتاں کراں گا ایمان دس آجے جڑے مدینے دی رونق نے جڑے مکے دی رونق نے جنہ دی شان چ صبح بھی قرآن آوے رات بھی قرآن آوے جنہ دی توقید دی عظمت قرآن بیان فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ انہاں دی عظمت قرآن اتارے ہے کہ اے اہل بیت والے نے امام مسلم بن عقیل روحانی بن عروہ لے گیا وہ لے کے گھر وچ محفوظ رکھیا آپ دیاں خدمتاں کرنے آئے عبیداللہ ابن زیاد نو پتہ چلیا او مسلم نظری نہیں آندے لبدے نہیں پے ہانی بھی نہیں نظری آندا انہیں جاسوس بھیجیا جاؤ مسلم دا پتہ کر کے آؤ جاسوس آپ دے کول آیا آپ دے ہتھاں وچ ہاتھ دیتا جا کے زیاد نو کہنے لگا میں ویکھے ہانی دے گر امام مسلم العقیل جدو انہاں سنیا ہانی نو بلایا گیا ہانی ابن زیاد کو لو آگئے اندنے تینوں پتہ کتھے آگئے آئے آپ نے فرمایا کی کہنا چلنا ہے اے امام مسلم میرے حوالے کر دے نہیں تو تینوں مار دیواں گا آپ نے فرمایا او نبی زادہ ہے او شان والا ہے نبی دا پوترہ دے دوترہ ہے میں تینوں مہمان نہیں دیواں گا انہیں آکھیا گل سن دے دیویں گا تیری جان بچ جائے گی اور روحانی نے آکھیا ایک جان نہیں دو جان نہیں 100 جان نہیں 1000 جان بھی ہوئے نبی دی نبی دیال تو قربان کر دیواں گا تے میں نو کہنا پنا یہ جان بھی ظہوری نبی کے تو فعل ہے یہ جان بھی ظہوری نبی کے تو فعل ہے نبی دا یا شیخ ہے نبی دا دیوانہ ہے نبی دیال نال پیار کرنے والا ہے انہیں کہ جو مردی کر لے افواہ پھیل گئی ہانی نو قتل کر دیتا گیا شہید کر دیتا گیا ہے انہیں آکھیا امام نے کہا میں ایتھے رہنا نہیں چاہتا او میرا میزبان قید دے اندر ہے میں ایتھے رہ جاواں گا ہو نہیں سکتا آپ نے بندے اکٹھے کی دے آؤ ہانی دا بدلہ لے کے آئیے سامنے آگے محل دے سامنے کھڑے نے زیاد کہنے لگا لوکو اے میرے سپاہیو انہاں نو ڈراؤ دمکاؤ امام نو کلا چھوڑ دیو اج بے وفائی دا ویلا آ گیا جدو ڈرایا گیا دھمکایا گیا امام مسلم بن عقیل مغرب دا ویلا ہے مغرب دی امامت کی دی اللہ اکبر اللہ
اکبر مغرب دی اذان تو بعد نماز ادا کی گئی دیکھیں بہت سارے بندے نے انہیں سارے بندے پیچھے کھڑے نے جدو امام نے سلام پھیریا ایک کوفی بھی نہ رہا ایک بندہ بھی نہ رہا آپ دے دل چ خیال آیا ایک کوفی جڑے نے بے وفائیاں اج کر گئے نے اج کوفی اپنا وعدہ بے وفا کر گئے نے آپ ٹری آ رہے مدینے دے اندر ہر کوئی سلام دعا کرنے والا وہ جو گلیاں چ ٹردے نے لوگ انہاں دے ہاتھ وچ چومدے نے وہ جو گلیاں چ ٹردے نے لوگ انہاں دے پیر وچ چومدے نے لوگ اپنے کنیاں دے انہاں شہزادیاں نوں بٹھاندے نے اج کوفہ ہے اج میرے نال کوئی نہیں میرے امام دے دل چ خیال آ رہا ہے اگر مدینہ ہوندا لوگ ہاتھاں نوں وچ چومدے نے لوگ تے پیراں نوں وچ چومدے نے لوگ ساڈی خاک نوں وچ چومدے نے اج کوفیاں بے وفائیاں کر دتیاں نے میرے امام دا ویر امام مسلم الاخیر رضی اللہ تعالی عنہ رات دا ویلا گلی چوں ٹردے نے کوئی بندہ نظر ہی نہیں آندا جڑا امام مسلم بن عقیل نوں ویندا ہے دروازہ بند کر لیندا ہے جڑا ویندا ہے دروازہ بند کر لیندا ہے جڑا ویندا ہے دروازہ بند کر لیندا ہے رات دا ویلا ایک مئی ہے او دا نام تو ہے او دا پتر ہے جڑا ابن زیاد سپاہی ہے ماں بیٹھی ہے دروازے دے اوتے اپنے پتر دا انتظار کر لیں گے میرے امام ٹھری آ رہے نڈال ہو گئے جا کے السلام علیکہ یا امت اللہ اسکینی ماں نبی زادے نے سلام کی تھا تھوڑے بولے ہو خلا پورا ہوئی ہے تو میں نہ برکت ہوئی جاندی خلا سمجھ لگ سب گیا ہو سلام کیتا السلام علیکہ یا امت اللہ اسکینی ماں نو سلام کیتا مائی نو سلام کیتا مائی جی پانی پلایا جی آپ نے اس مائی نے جا کے بڑے وچو پانی لے کے آیا ایڈی سونی صورت صورت وے کہ مائی عرض کرنے کے سونے والا جبالا کھانا کہ میں مسلم بن عقیل مائی جری اہل بیت نال محبت کرنے والی اہل بیت نال پیار کرنے والی انہیں کہ سونے واری واری جاواں میں کلی دے اندر تسی قدم رنجا فرماؤ اے دے برکت والی ہو جائے گی اے دے قدم والی ہو جائے گی میں قیامت نوں آکھاں گی نبی زادہ میرے ویڑے آیا ہے تسی توجہ دا مقام چاہیے امام مسلم بن عقیل نوں مائی جی اندر لے گئے جا کے کھانا کھلایا بستر دیتا پر یاد رکھیا جے جو رات ڈھل دیئے اماں جی اپنے پتر دا انتظار کری آ رہی ہیں تو جدو میرے امام نے بستر لیٹن لگے آکھا پتہ نہیں آخری رات ہے یا اگلی رات بھی ملنی ہے کہ نہیں ملنی پر اللہ والیاں دی شان ہے اسی تے گھوگ سو جانے اسی رات پوے تے نیندرہ آ جانیاں نے رات پوے تے او بے دردانوں اتے نیند پیاری آوے درد مندانو یاد سجن دی اتے ستیان جگاوے نالے نبی زادہ ہے نالے اہل بیت وچوں ہے نالے سونا شہزادہ حسن تے حسین انہاں نوں کتھے نیندراں پیندیاں نے آپ نفل پڑھدے پے نے اس مائی دا پتر جڑا جہنمی ماں جنتی دے پتر جہنمی آیا کہن لگا کون ہے اما کہن لگی پتر تینوں پتہ نہیں انہاں دا نام مسلم بن عقیل ہے حسین ابن علی دے ویر نے آکھا گلی گلی لبدا رہیا میرے گھر دے اندر اس موضوع دنیا دار اٹھرے میں دنیا دار بدبخت میں وہ جہنم خریدن والے میں تو کہ ابن زیاد سپاہی جا کے ابن زیاد نو کہن لگا جس مسلم نو لبنا پیا میرے ویڑے وے جا کے سپاہیاں نو بیج 40 سپاہی بیجے جدو 40 سپاہی آئے واشر تیری شان صدقے خون رسول ہے نہ تو ہی ہولے بول دے ڈر لگتا ہے مینوں
پتا جی نا کئی بندہ پرونے ہوندے نے انہاں دے گل نہیں تسی تے پھر ہی اچھے لوگ ہو شان والے ہو کیونکہ دیوانہ جڑا حضور دا شان والا ہی ہوندا ہے بولا ہم محبت سبحان اللہ اچھی پھر ایک باری ہو جائے امام صلی نفل ادا کری ارے مائے کہنے لگے پتہ تینوں پتہ ہے حسین ابن علی دا ویر ہے حسنی تے حسینی شہزادہ ہے انہیں اکھے جا کے ابن زیاد نو کہنے لگا جاؤ تھے بندے بھیج دے 40 بندے آگئے امام مسلم بن عقیل نو پتہ چلے گھوڑیاں دیاں آوازاں پہ ہوندیاں نے انہوں نے پتہ چل گیا مائی دا ویڑا ہے پتہ نہیں لائن آگ نہ لگا دین امام بن مسلم بن عقیل بننے آگئے بھائی کہنے لگے سونے وہ پلنے نہ جایا جے کیا بنو زہرا پاک نے پوچھنا میرے شہزادے دی حفاظت نہ کر سکی میرے شہزادے دی خدمت نہ کر سکی سونیا بننے نہ جایا جے آپ نے فرمایا جی ہن آخری سلام لینا چاہنا وا آپ جو تلوار اٹھا کے بننے نکلے نے انہاں 40 نو گاجر موری طرح کٹھی آ رہے ایک جا کے پہلی کہنے لگا اے ابن زیاد 40 بندے دے گئے میں اور بھیج دے اے او وجہ کی ہے تینوں پتہ ہے علی تعالی حسین ابن علی ہے سونا جا شہزادہ دا ویر ہے حسین دا ویر ہے نام مسلم بن عقیل ہے تینوں نہیں پتہ اے تے کلا کلا بھی ہزاراں دے بھاری ہوندا ہے ادھروں ہور بندے آ گئے چاروں طرف تیراں دی بچھاڑ آ گئی ایک آ کے تیر متھے تے لگے ہے اما جی نو میرے امام دا ویر کہنے لگا مائی جی آج پانی پلایا جے حوض کو سرد جام لے کے دیواں گا اما جی پیالہ لے کے آئیاں انہیں ایک نے تیر ماریا پیالہ ڈگ گیا پانی اتھے رڑ گیا خود میرے امام بن مسلم بن عقیل نے آکھیا اما اے دنیا دا پانی کی کرنا ہے او نبی ہے جڑا نبیاں دا بھی نبی ہے انہاں دی بارگاہ چ جانا ہے انہاں کوثر ونڈ دیاں ہونا اساں کوثر دے جام بھر بھر کے پیواں چاروں طرف تیران دی بچھاڑ آ گئی جسم نڈال ہو گیا انہاں دنیا داراں بدبختہ نے آگ نو پکڑ لیا آپ نے فرمایا بیلیو کتھے لے کے جا رہے ہو ابن زیاد کو لے کے جا رہے ہیں تو انہوں امان دے گا آپ نے فرمایا او دنیا دارو حل بھی امان دیاں گلنا کر دے ہو منو بھی بلایا جے میرے ویر حسین بھی بلایا جے ہن بے وفائیاں کر گئے ہو آپ نے فرمایا انہوں پتا انہیں جو کرنا ہے امام مسلم بن عقیل زیاد سامنے آ گئے کہنے لگے پتہ ہی میں کون میں او شان والا حسین ابن علی دا ویرا اسی اوما ساری شان شکران آیا ہے ساری عظمتوں کی شکران آیا ہے انہیں آکھے زیاد کہنے لگا تسی آکھے بغاوت بھی کر دے ہو آپ نے فرمایا نا اسی بغاوتاں والے نہیں اسی تے عظمتاں والے ہاں تینوں نہیں پتا سانو خط انہیں سارے آئے نے اسی آپ نہیں آئے بلائے گئے ہاں انہوں کہنے لگا امام مسلم بن عقیل نو ہن تیار ہو جا آخری ویلا آ گیا ہے آپ نے فرمایا مینوں پتا ہے میری آخری شہادت دا ویلا آ گیا ہے پر میری چند ایک گلاں نے عمل کر لیں میری ایک زرہ ہے ایک زرہ تے تلوار ہے کوفے والیاں دیاں مانداں وچوں میں کچھ پیسے دینے نے میری زرہ ویچی جاوے تلوار ویچی جاوے کوفے والیاں دا قرضہ اتار دیتا جائے میرا شہزادہ ہے بڑے دا نام محمد ہے چھوٹے دا نام ابراہیم ہے مینوں نہیں پتا میرے لختے جگر میرے نال آئے میں ہن پتا نہیں کتھے رہ گئے نے سکھ پتران دی او ڈاڈی ہوں دی آکھن لوگے سیانے اے میوہ نبیاں بھی منگیا وہ کر عذر بہانے جلاد نو کہنے لگا زیاد نو چھتو لے جاؤ چھتو نیچے گراؤ لوکاں نو پتا چل دے یزید بلی دے حق وجہ بیعت نہ کرو دا حال کی ہوندا ہے آپ نے فرمایا مینوں پتا تو جو کرنے والا ہے آخری ہچکی دا ویلا آ گیا لائنہ نے چھتو نیچے اتاریا جدو نیچے آ رہے زمین تے ڈگے نے جان بھی پرواز کر گئی ہے شہادت دا جام نوش کیتا ہے تے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جنہ دکھاں وچ او دل بر راضی تے سکھوں نہ تھی وارے
دکھ قبول محمد بخشا راضی رہنے پیارے سبحان اللہ کھڑی انہاں دین مصطفیٰ دے جانا قربان کی تھی دین متین دے انہاں جانا قربان کر کے نا اسلام نو بچایا ادھروں ابن زیاد کہنے لگا او محمد تے ابراہیم نو لبو ہے مسلم دے پتران لبو اون حبدار قاضی شری دے کر انہوں جو پتہ چلے نا آپ نو کہ اے تے او دے شہزادیاں پیچھے پہ آیا انہوں نے آرام نہ آیا سکون نہ آیا تے امام مسلم بن عقید شہزادیاں لبن واسے نا انہیں سپاہی ٹورے تے قاضی جرے قاضی اہل بیت نے پیار کرنے والا اہل بیت دا حبدار اہل بیت نے دی محبت دا دم بننے والا قاضی نے اپنے پس اساد نو بلایا اسد ذرا بیٹا اے جرے شہزادے نے اے نور عین نے اے حسنی حسینی شہزادے نے امانت اہل بیت دی بیٹا انہاں نال پیار کریے نبی بھی خوش ہوندا تے علی بھی خوش ہوندا ہے تسی نہیں بولے ہاں پرونے کدو بول دے ویسے بھی زبان ہوندے نے جنہ اس ذکر تے نہیں بولنا تے انہیں کدو بولنا اونچی بولیا کرو یار ہاں یہ سنیاں ہی دسنے کہ محبت دا دم بھرنے والے اہل بیت دی بھی اور صحابہ دی بھی بولو سبحان اللہ میں نے کہا پتر انہوں نے پیار کریے علی بھی خوش ہوندہ نبی بھی خوش ہوندہ زہرا بھی خوش ہوندی ٹھیک ہے باجی بیٹا انہوں نے پہنچائیے مدینے بابا جی کیوں پہنچائیے میں پتہ کرایا نا اتھوں کوفیوں ایک قافلہ جاندہ ہے شام دے ویلے تو انج کر انہاں لے جائیں درم و دینار خدمت کیتی تواضع کیتی متھے چومے بیٹا جدو کسی اچھے انسان دے نیک خصلت انسان دے سامنے کریں تے آکھیں اس شہزادے نے تے مدینے پہنچانا ہے تے او دے ہاتھاں وچ ہاتھ دے کے تے آکھیں انہاں دا خیال رکھیا جے تسی انہاں دا خیال رکھو گے نبی تہاڈا خیال رکھے گا انہوں نے جس ویلے قاضی نے آکھیا چلو بیٹا تیار کرو شہزادے تیار ہوئے تے آخری وار نا قاضی صاحب انہاں محمد ابراہیم نو امام مسلم دے شہزادے نو ملے نا جفی مار کے تے انج پیار دیتا جی میں یتیمہ دے سیر تے ہاتھ رکھی دا ہے کسی دا ٹور جائے نا کسی دا ٹور جائے اپنا درد انہوں ہی ہوندی ہے کسی نو درد نہیں ہوندی اپنا جگر پارا ٹور جائے تو پتہ ہوندہ ہے نا قاضی نے انج پیار دیتا جی میں یتیمہ دے سیر تے ہاتھ پیار کی کری دا ہے محمد تھوڑے بڑے ہن 8-9 سال دی عمر ہی کہنے لگے بابا انج پیار پہ کر دے جو یتیمہ دے سیر تے ہاتھ رکھی دا تے پرا منہ کر کے آندے نے کچھ نہیں پترا ویسے دل کردہ ہے تساں ہن رخصت ہو جانا تے میں تاں پیار کرنا بابا ذرا اکھیاں ملا ہاں والا ذرا نظرہ تے ملا پتہ لگ جائے گا جو اکھیاں بلائیاں تے بابے دی اکھیاں بے وسن بابا ساڑے باپ دا کی حال ہے جو باپ دا چیتا انج کر کے آواز لگائی تے قاضی دیاں چیخاں نکل گئیاں کہ اس پردیس دے اندر توڑا کوئی بھی نہیں پرسانے حال رہا یعنی توڑا باپ نہ رہا تے نال مار کے نا کلاوا سینے لایا اس نے آگے پترہ ہن صبر کریا جے جنہ تک میں ڈیوٹی تے میرے کو سامنے رہو گے ڈیوٹیاں دیواں گا پتر نے بھی ایک ڈیوٹی لگائی ہے پترہ تو انہاں دی راکھی کرے گا رب تیریاں راکھیاں کرے گا ذرا محبت نہ سبحان اللہ ہو جائے تھوڑی جی ہو جائے قاضی صاحب رحمت اللہ علیہ نے آپ نے شیرہ دے ہاتھ رکھے ہیں
इंज यतीमां दे सिरां दे प्यार दे दां जो प्यार दई यार मुहम्मद कहन लगे बाबा इंज लगदा जिवें बाप दुनिया तो टुर गया है जिवें साडा बाबा दुनिया तो विसाल कर गया है जदों बाबा दा नामीना में आया ते आपने फरमाया पुत्रो हाँ तेरे बाप मुस्लिम शहीद किया गया है वो गश का के जमीन ते आ गए बाप मरे थे सिर नंगा होवे ते वीर मरल कंड खाली मावा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाली काजी साहब रहमतुल्लाह अलैह ने उन्हां पुत्रा शहजादियां ने ठुरे असद नाल ठुरिया उन्हां दा शहजादा नाल ठुरे एक पासे मुहम्मद दी बांह पकड़ी है इस पासे इब्राहिम दी बांह फड़ी है एक दी 8 साल दी उम्र एक दी 6 साल दी उम्र है काफला जदों नजरी नहीं आया दूर नजरी आ रही जदों लभ्या ते काफला ना मिलिया काजी साहब दा बेटा असद कहन लगा शहजादे ए दूर उड़दी नजरी आ रही लगदा ओ काफला चला गया है नेड़े ही होना जा टुरो जो टुरे आ जाए काफले नूं जाके मिलने आ जाए तुसी मदीने चले जाओगे असी मुस्तफा दी बारगाह च कयामत वाले दिन जाना है सैयदा ज़हरा पाक दी बारगाह च जाना है मौला अली दी बारगाह च जाना है उते सवाल जवाब होने ने साडे कोल पुछिया जाना है नबी ज़ादियां नाल किन्ना के प्यार कीता जे नबी दी अहले बैत नाल किन्नी के मुहब्बत कीती जे जाओ शहजादे आओ टुरी आओ हुण मैनू तसव्वुर तखय्युल दुनिया च जान दे आ जाए अज साडा बाल खुदा ना खासा गुम हो जाए अम्मा नू पता लग जाएगा किसी दोस्त के घर चला गया होना है अपनी मासी के घर चला गया होना है अपने नाने के घर चला गया होना है साडे किसी दोस्त के घर चला गया होना है हुण गंडे दो बाज पुत्त ने लभ भी जाना है पर मां दियां चीखां निकलदियां ने ओए शहजादियो थोड़ी अजमत सदके जावा थोड़ी मां नू पता है कयामत दियां कन्नां तक जुदाइयां आ जानियां ने थोड़े बाबा जी नू पता है हुण कयामत वाले मुलाकातां होनियां ने पर मां भी हौसले वाली ते पुत्र भी हौसले वाले उधर शहजादे टुरी आ रहे कदी निक्का डिगदा है ते वड्डा संभालदा है वड्डा डिगदा जे छोटा संभालदा है एक दा नाम मुहम्मद एक दा नाम इब्राहिम है टुरी आ रहे वाह हुसैन थोड़े घराने तो भी सदके जाइए वो जो उजदे वाले वेखने शान वाला अजमत वाला है वो जो निक्का डिगदा है बड़ा संभालदा है बड़ा डिगदा है तो निक्का संभालदा है रात पै गई उन्हें कहा हुण दुश्मन ना आ जाए हले छुपते पे ने कि इब्ने ज़ियाद दा सिपाही करीब आया उन्हें जो वेखे दो शहजादे ने बड़िया बड़िया सोहनिया सूरतां वाले ने कहन लगा कौन मुस्लिम दे पुत्र तो नहीं जो ए ना आया का बाबे दा ना आया वो तड़प के कहते हाँ मुस्लिम बिन अकील दे पुत्र हाँ उन्हें एक ने थप्पड़ मारिया वड्डे दे छोटे दे मुंह ते भी थप्पड़ मारिया तमाचे मार देने असी गली गली खज्जल खराब हो गए तो लभने पे उन्हें शहजादा लैके झिड़की मार देने छोटा आंदा छड़ दे असी नबी दे दोतरे हाँ नबी दे पोतरे हाँ अली दे नूरे हाँ नबी दे प्यारे हाँ सानू छड़ेगा साडे नाल प्यार करेगा नबी भी तेरे उत्ते राजी होएगा ज़हरा साडी दादी भी तेरे उत्ते राजी होवेगी उन्हें आख्या आराम नाल बैठ जाओ उन्हें मार मार के हलाल किया जाएगा उन्हें तवज्जो तखय्युल दी दुनिया च चलिए कैद खाने दे अंदर डाल दिता गया है उत्थे भी अल्लाह वाला नजरी आ गया ओदा नाम भी बड़ा सोहना है आंदा ओ शहजादे ओ मैं भी तोड़ा होबदार मैं भी तोड़े घराने नाल प्यार करने वाला वा मैं नस्ल बतूल नाल प्यार करने वाला वा शहजादो घबराया जेना मैं तोड़े नाल सारी रात जुल्फां नू सवारदा रहा है उन्होंने खाना ला के खिलाया है आख्या पुत्रो आ अंगूठी है मैं तेनों इत्थों कड्डांगा जेल खाने दे अंदर ओ कादसिया है कादसिया दा मकाम हैगा मेरा वीर दरोगा है मेरा वीर पैरा देंदा है उन्होंने जाके मेरा सलाम अर्ज करया जे आख्या जे नबी ज़ादे हैं नबी दे दोतरे ते पोतरे हैं वो तुहानू मदीने पहुंचा देवेगा मेरे अल तवज्जो रखिया जे जुमरे आखिरी वल टुरी आ रहे वा शहजादे ना जो वो तो जेल खाने दे अंदर निकले ने वो कादसिया दे मकाम ते पहुंचने ते ना पहुंचदे रात दा वेला आया कदी फेर निका डिगदा है बड़ा संभालदा है
وڈا ڈگدا ہے تے نکا سنبھالدا ہے نکا ڈگدا ہے تے وڈا سنبھالدا ہے لو انشداد جفیاں مار کے ٹری آ رہے پر پتہ یاد ہے قدرت منظور ہے تیری شہادت ہونی ہے تو دنیا تو وصال کر جانا ہے تو انجام شہادت نوش کر جانا ہے میں ایمان تو دسنا ہے بچہ گم ہو جائے ماں دے اتے بن جاندی ہے بابے دے اتے بن جاندی ہے بابا بھی پریشان ہوندا ہے ماں بھی بڑی پریشان ہوندی ہے چاچے مامے بھی پریشان ہوندے نے اپنی بہناں بھی پریشان ہوندیاں نے پتر لبدا کوئی نہیں واہ شان والے ہو واہ عظمت والے ہو واہ اہل بیت والے ہو تھوڑی عظمت کی تو صدقے جائیے رات دا ویلا وحشت ہے کوئی پتا بھی ہلدا ہے ڈر جاندے نے کوئی پتا بھی ہلدا ڈر جاندے نے پر کی قدرت منظور ہے جتھے ٹرے سن اوتھے سویر کھلوتے نے سورج اگدا پیا ہے کل دی جڑی گرفتاری نظری آ گئی ابن زیاد سپاہی ملن دے مارن دے بڑی تھپڑ رسید کرن دے بڑیاں سزاواں دے ون دے آپ نہ جا کے کہنے کو جگہ لبنے آ ایک درخت ملیا جڑا اندروں خالی سی محمد کہن لگا بے میرا ویرا آج ایتھے دن گزار لینے آ جدو شام ہوئے گی پھر سفر شروع کران گے پھر نانے مصطفیٰ دے روزے وال چلان گے پھر مدینے وال ٹران گے اس روزے وال ٹران گے ساری دنیا مدینے آندی ہے پر انہیں پردیسیاں دا پرسانے حال کوئی نہیں انہیں شہزادیاں دا آج کوئی پیار کرنے والا کوئی نہیں آج انہوں کوئی رکھنے والا کوئی نہیں گلی گلی انج ٹری آ رہے جدو کھو دے اندر آئے ایک نکرانی کسے دی ملازمہ کسے دی نوکرانی پانی بھرنوا سے تالاب دے وچ ویکھیا دو چن نے آپ چکلاوا ماریا دو چن نے تیری نسلیں پاک میں ہے بچہ جنہوں سمجھ لگی ہو بولے دوجہ نہ بولے تیری نسلیں پاک میں ہے بچہ منٹ تھوڑے رہ گئے نا تسی بھی جا حساب لگاؤ اپنا تو سامی اہل بیت دی محبت دم برن والے ہو صحابہ دی محبت دم برن والے ہو انہاں شہزادیاں دی گل کریے جنہ کربل دے اندر اپنی جانا دے کے دین اسلام نو بچایا انہاں دے واسطے تیری نسلیں پاک میں ہے بچہ کی رل کے پڑھ لیے تو اندر تازہ دم ہو جاندہ ہے توڑے پڑھنا میرا ویسے فائدہ کو نہیں تو توڑا فائدہ ہے پر میں کہنا کو نہیں ان اینا فائدہ ہے کہ توڑی بھی لگ جانی حاضری تھی میری بھی لگ جانی ہے تے کل نبی مصطفیٰ دی بارگاہ جانا تے آنا تے قبر جو بھی منہ بکھانا ہے تے جڑے تے میٹ کے رکھ چاہنے وہ میٹ کے رکھن تے جڑے بول سکتے ہیں او پڑھن دوجہ نے تے گل نہیں کر دے اسی تے محبت نہ گل کرنے او پڑھے دوجہ نہ پڑھے اسی دعوت دین دے ہی نہیں کیونکہ سنی ہمیشہ ایک نمبر سنی نو دعوت دین دا او پڑھے تیری نسلیں پاک میں ہے بچہ نور کا تو ہے میں نور تیرا سب گرانا ایک دنا محمد ہے ایک دنا ابراہیم ہے اس درخت کھو دے اندر آئے بیٹھے نے نوکرانی نے پانی دے اندر اکثر ویکھے آئے ایڈا سونا ہے محمد بھی سونا ہے محمد بھی سونا ہے ابراہیم بھی سونا ہے اگر تسی میرے کو پوچھو محمد بھی سونا ہے او ابراہیم بھی سونا ہے جڑا 40,000 نبیاں دا دادا ہے او ابراہیم بھی سونا ہے جڑا امام الانبیاء ہے او محمد بھی سونا ہے
محمد بھی سونا نالے ابراہیم بھی سونا ہے انہیں آکھیا بتے بڑے سونے لگ دینے انہیں کہا پتر نیچے آ جاؤ ایک کہنا آسان نہیں آنا سانو کل دی مار یاد آ گئی تجھے کہنا میں بھی نہیں ہونا بی بی نہ بلا انہیں کہا سونے ایڈے سونے لگ دے نیچے آؤ میں کلاوہ مارنی میں دے پیار کرنے والیاں بچیاں نال تسی تے ویسے بڑے سونے ہو محمد بھی نیچے آ گئے ابراہیم بھی نیچے آ گئے انہاں دو شہزادہ نکرانی نے کلاوہ ماریا اپنی گودی تے بٹھایا نالے زلفاں سواریاں انہاں دا چہرے انور سواریا زلفاں نو دوتا انہاں دا چہرے انور نو دوتا کہن لگی دسو کونو وڈے کہن لگے امام حسن بن عقیل شہزادیاں میرا نام محمد ہے میرا نام محمد ہے اج پردیسی ہوئے کھلوتے نے کوئی یارو مددگار کوئی نہیں کوئی رکھن والا کوئی نہیں اندے آؤ میں دونوں تھے لے کے جانیاں میری مالکہ اہل بیت نال پیار کرنے والی میری مالکہ اہل بیت نال محبت کرنے والی وہ تو نال پیار کرے گی جانا کتھے جے اسی مدینے جانا صدا و صدا روے تیرا دوارا یا تھوڑا پچھلے جمعے والا ذوق بنا دیو صدا و صدا روے تیرا دوارا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلے غار کی ٹھوکر پہ نہ ڈار صدا و صدا روے تیرا دوارا یا اپنی نیندراں اڑا کے پڑھو صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ اس مدینے جانا جرا مدینہ عاشقاں دی اکھیاں دے ٹھنڈک ہے ہر کوئی مدینے جانا ہے چھوٹا بھی مدینے جانا ہے بڑا بھی مدینے جانا ہے مسافر بھی مدینے جانا ہے مقیم بھی مدینے جانا ہے ہواواں بھی مدینے جاندیاں نے فضاواں بھی مدینے جاندیاں نے جانور بھی ٹری آ رہے پرندے بھی ٹری آ رہے اپنے بھی ٹری آ رہے بیگانے بھی ٹری آ رہے صدا و صدا روے تیرا دوارا یا انہیں اکھے مدینے جانا ہے مسلم دے پوت پترا لگتے جگر نورے نظرہ انہیں اکھے آؤ میں مالکہ کو لے کے جانیاں گھر دی مالکہ نو کہن لگی اے امام حسن بن عقیل دے شہزادے میں انہیں نال پیار کریے نبی بھی خوش ہو جائے گا علی بھی خوش ہو جائے گا سیدہ زہرا پاک بھی خوش ہو جاندیاں انہیں اکھے انج کرو گڑا پانی جو لے کے آ جا انہیں دی زلفہ دھوا دئیے انہیں نو سرما پہنا دئیے انہیں دی زلفہ سجا دئیے انہیں نو کھانا کھلائیے کھانا کھلایا بسرا دیتا ایک کمرہ دیتا پترو ایتھے ریاض ہے میں خدمت کر کے جنت حاصل کرنا چاہنی ہے ایک این جری جنت حاصل کرنا چاہنی ہے ایدہ خامد ہے جرا ابن زیاد اوی سپائی ہے وہ گلی گلی کوچے کوچے انہ شہزادیاں لبدا رات ویلا شہزادے کمرے وچ لیٹے ہوئے نے ادھر او دنیا دار اٹھے رہا گیا دنیا دار بد کردار بندایا گیا بیوی جنتی ہوئے اتخامت جہنمی ہوئے انہیں آکھیا کتھے گئے سو تینوں پتہ ہے امام دینا دو شہزادے نے ابن زیاد نے آکھیا جرا لب کے دوے گا انہوں انعام دیتا جاوے گا بیوی پیار کرنے والی اہل بیت نال کہن لگے دنیا دارا انہوں نے پیار کریے نبی خوش ہو جائے گا جا حیا کر چند پیسیاں دی خاطر اپنی زندگی عاقبت خراب کر لگائے اپنی آخر برباد نہ کر انہوں نال پیار کرے گا تیرے تے رب بھی راضی ہوئے گا مصطفیٰ بھی
انہاں نال پیار کرے گا مصطفیٰ بھی تیرے دے راضی رب رسول بھی تیرے ہوتے راضی اللہ کریم بھی تیرے ہوتے راضی انہیں کن سیدھا نہ دے دنیا دار بندہ سی لیٹ گیا ادھر رات لیٹے نے ادھر دعا شہزادے نا پنچ کلاوہ مارے آئے آپ جب یا شہزادے لیٹے ہوئے نے رات خواب چ امام مسلم مل گئے آپ دے بابا جی دی زیارت ہو گئی جدو باپ دا کلاوہ ویکھیا باپ دا پیار ویکھیا باپ دا سیدھے ہاتھ پھیرنا ویکھیا چیخا مار کے رو پہ اٹھ کے بہ گئے دنیا دار بھی اٹھ پیا انہیں بیوی نو کہن لگا کون ہے اے بچیاں دی آواز کتھوں آ رہی کہن لگے پڑوسیاں دینے ہمسایاں دینے کہن لگا نا اے پڑوسیاں دینے لگدا ساڑے کمرے چ آواز آ رہی ہے انہیں کہا خیال کر آرام کر اے پڑوسیاں دے بچے روندے نے ساڈا نہیں ساڑے ویڑے تے بچے کوئی نہیں اے مینوں تے انج لگدا جے او مسلم دے شہزادے نے انہیں تالا لایا ہویا سی تالا کھلا کے ویکھیا انج لگدا جے آسمانی چاند اس کمرے چ روشن ہے ایک نے انج مارے ہے ایک نے انج مارے ہے دو سونے سونے شہزادے نے اب جی کلاوہ مار کے بیٹھے ہوئے نے اکھیاں چو نیر وگی آرے جنہ دکھاں وچ وہ دل بر رازی تے سکھ اُنا تھی وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے او دنیا دار بندہ اندر کمرے آ گیا ابن زیاد سپاہی سی اتھے کم کرنا والا انہیں کہا تسی کون انہیں شہزادیاں نو پتا کہ اے دار الامان ہے اے اہل بیت جری عورت ہے ساڑھے نال تے پیار کرنا والی ہے پھٹا پھٹا کہ امام مسلم بن عقید شہزادیاں انہیں اندر تھپڑ مارے ہے پھر تھپڑ مارے آئے بیوی کہنے خبردار او انہاں دا حیا کر انہاں دا حیا کریں گا رب جنت عطا فرمائے گا انہاں دا حیا کریں گا رب جنت عطا فرمائے گا بیوی نو دکا مارے آئے انہاں انگلیاں پکڑ کے باہر لئی آ رہے سامنے نکرانی آ گئی ہے انہیں تلوار کڑ لئی بننے کہنے لگا انہاں دا سر میں اتاراں گا ابن زیاد کو میں انعام لواں گا انہیں کجرہ لے کے آوے گا انعام دیتا جاوے گا ایمان دسے آج کوئی پرسانے حال نہیں آج یارو مددگار نے آج کوئی بھی رکھنا والا کوئی نہیں وہ بیوی سامنے آ کے اندے لائنہ انہاں نال پیار کر لیں میں بھی پیار کرنی ہاں اے نکرانی لے کے آئی نکرانی سامنے آ کے کہندی حیا کر نبی بھی ناراض ہوئے گا علی بھی ناراض ہوئے گا سیدہ زہرا پاک بھی ناراض ہوندیاں حیا کر چند ٹکیاں دی خاطر اپنی عاقبت خراب کرنا پیا ہے ہونے سے مسجد بہنے والے ہو اکھیاں جو جنہاں دے اتھرو وگی آ رہے نے میں انہاں اتھروਆਂ تو قربان جاواں میرا لال ہوئے میرے کو غمگین نہیں ویکھیا جاندہ انہاں دا تے باپ دنیا چ کوئی نہیں رہا انہاں دا سایہ رکھن والا دنیا چ نہیں رہا انہاں دا باپ دنیا تو ٹر گیا ہے انہاں دی ماں مدینے اڑیکاں کر دیئے انہاں دی بہن سکینہ وہ تے مکے دے اندر اڑیکاں کر دیئے وہ آندیاں ہوندیاں وے میرے ویرو پر تایا جے ماں اپنے پتران دے انتظار دے اندر رہن دیئے کہ میرے پتر ہون آوان دے تے پتران نے اے جامع شہادت نوش کرنا ہے وہ بننے لئی آ رہا نکرانی نے ہاتھ کیتا انہیں تلوار دا وار کیتا ہے وہ دا ہاتھ بھی تو انگلیاں کٹیاں گئیاں نے خون دا فوارہ جاری ہو گیا بیوی سامنے آئے انہیں تھپڑ رسید کیتے وہ دا سر بھی پتھر دے وجہ آئے خون جاری ہو گیا ہے بیوی بھی ترلے کر دی رہ گئی ادھر اونا نکرانی بھی ترلے کر دی رہ گئی وہ میدان ایک بار لے کے آ گیا فراد کنارے کہندہ ہے آؤ تیار ہو جاؤ ان دوڑا آخری ویلا آ گیا ہے وڈا کی کہن لگا مینوں پہلے مار لیں میرے تے پہلے تلوار چلا لیں میرے کو پتر ویر ویکھیا نہیں جانا ویر ویران دے او دردی ہون دے تے ویر ویران دیاں باپ سراں دے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں کہن
لگا کلاوا مارو نہ مارو میں تنوں واسلے تلوار چلاواں گا تنوں ذبح کر دیاں گا کٹ دیاں گا بڑے محمد کہن لگے او لائنا میرے ویر نوں سامنے میرے کو ویکھیا نہیں جانا میرے تے تلوار چلا میرا چھوٹا ویر ہے چھوٹا کہن لگا پہلے میرے تے چلا تلوار میرے کو بڑا ویر ویکھیا نہیں جانا او شمع رسالت دے پروانوں او میرے نبی دی آل نال پیار کرنے والے ہو میرے نبی دی صحابہ نال پیار کرنے والے ہو آل بیت حبدارو نبی نال پیار کرنے والے ہو انہاں دوواں شہزادیاں نے کلاوا مارے ہے انہیں کہ پھر کٹھے ہی میں تلوار چلاواں گا ایمان دسے آج جو تلوار چلی ہوئے گی میرا نبی کنہ کا ناراض ہویا ہونا بولا مرتضی کنے کا ناراض ہونا تلوار چلی ہے او سر نیچے گر گیا ہے تے روح نبی کہ لے سجنا اسا توڑنی بائی لے سجنا اسا توڑنی بائی تے جان تیرے نا لاہی جے تو مل جاویں میرے آقا تے مل گئی کل خدائی اے دکھا کے کربلا تھوڑا جا نقشہ ہے منو تسا ایمانداریاں دسنا ہے جنہ تن من اپنے بچے بھی قربان کر کے اسلام نو بچایا ہے جنہ نماز نو بچایا قرآن نو بچایا ہے آج نماز واسے میرے کو ٹائم کوئی نہیں آج قرآن واسے میرے کو ٹائم کوئی نہیں اسی آپ سے اٹھ دے کو نہیں انہاں نیزے دے نیوکتے چڑھ کے قرآن پڑھے ہے انہاں سجدہ قضا نہیں کیتا اسلام نو بچا گیا سید زادہ اسلام نو بچا گیا حسین ابن علی حسین بچا کے اس کلمے نو بھی بچایا ہے اس قرآن نو بھی بچایا ہے اس اسلام نو بھی بچایا ہے تے میں کہاں گا شاست حسین بادشاہ اس حسین دین اس حسین دین پناہ اس حسین واقعہ کربلا ایک درد ہے ہی ہے نا پر واقعہ کربلا پیغام حسین جڑا نا وہ پیغام حسین اے وکے نماز سارے کول اذان ہوندی ہوندی ٹس مس نہیں ہوندے اسی نے اے بھی کر لو اے بھی کر لو اے بھی کر لو انہاں قرآن بچایا ادھر میرا توجہ کرو بھائی کوجا نہیں سونا بھی نہیں پر پیغام جڑا دین لگا اس واقعہ چوں حسین ابن علی نے قرآن نماز سجدہ آپ کر کے دسے ہے کہ اس قرآن میں نیزی دی نوک تے پڑھ کے چلے ہاں اسلام نو بچان دی خاطر میں اپنے کنبہ قربان کر لیا سجدہ قضا نہ ہوں دے آجی ساڑھے کو تو بنی بنائی ہر شے بنی بنائی اعلیٰ کلین اعلیٰ مسجد اعلیٰ بلڈنگ ہر شے دی زیب و زینت ساڑھے کو انہاں تپ دی ریت بھی سجدہ قضا نہیں کیتا تے اسی اچھے فرش دے ہوتے اچھے قالین دے ہوتے دو سجدے بھی نہ کریے انج اسی مسلمان ہاں ان ساری عظمت بڑی ہے توقیر بڑی ہے سارے سجدے قضا ہو جان تو سارا کڈا بڑا خسارہ ہے قرآن بھی بخشوان والا تے نماز بھی بخشوان والی بلکہ مصطفیٰ بھی بخشوان والے تے قیامت نو منہ وکھانا ہے نا اس نماز نو نہ چھڑو نماز قرآن جب دامن پکڑی رکھو گے نا تو یقین کرو قبر چ بھی تہاڈی واہ واہ ہوئے گی تے حشر والے دن بھی واہ واہ ہوئے گی اللہ تعالیٰ اس پیغام فکر نو سن کے میں نے تو عمل دی توفیق عطا فرمائے اللہ صدقہ حسین ابن علی دا سانو نمازی بنائے آمین بجاہ سید المرسلین وآخر دعوی الحمدللہ